ہو میری منے ہاں ماوا کو وطن گھل ونے ہاں لکھڑی بھیڑ کو ون ملے ہاں اکبر دی مکان دیوے ہاں غازی دی مکان دیوے ہاں کیوں جو ساڈا رہا کوئی نہیں ہکو توئے سورا کیتے ہن اکبر بھی توئے غازی بھی تو ہے اصغر بھی تو ہے سجادہ دے بابا وطن ویسا لیکن جیڑا مقصد کی سے کربلا آیا او پورا کر گھنا سیدہ دے میرا بچڑا کیڑا مقصد ہے سجاد رت رو کے جواب پیا دے دے